ایہہ تسی دیکھ رہے نیں ٹول پلازہ اسی کراس کردے پئے آں تے ایہدے اگلے پاسے دریائے راوی دا پل جیہڑا ہے نا کتب شاہانہ، دریا راوی دا جیہڑا ہے نا راوی پل کتب شاہانہ، ٹریفک رواں دواں ہے تے تھلے کیمپ لگے ہوئے نیں بھائی مچھیاں پھدن آلیاں دے۔ تسی ایہہ ویکھ رہے نیں پتھراں دا بن بنیا ہویا تے پتھر حالی تک اُتے وی پئے نیں۔ پئے نیں۔ سڑک دے اُتے روڑیاں دے روڑے پئے نیں، ٹرکاں دے ٹرک۔ ایہہ ساڈے پاکستان دے وزیر اعظم، وزیر اعلیٰ مریم نواز، شہباز شریف نے سیلابی ریلے دے دفاع واسطے پتھر منگا کے تے ٹرکاں دے ٹرک ایتھے نال لائے جوڑے ہی نیں تے آہ بن وی بدھے ہی نیں۔ ڈیم جا رہیا ہے ضلع ساہیوال، فورٹ عباس توں فیصل آباد چودھری ایکسپریس۔ روڈ رواں دواں ہے، ایہہ وگدا پیا۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ کرنے آں لہندے پنجاب دی ثقافت دا ولاگ شروع۔ 31 اگست 2025 نوں دریا راوی چ سیلابی ریلا آیا تے اس توں بعد میں نہیں جا سکیا۔ اج پہلی دفعہ سیلابی ریلے توں بعد راوی پل کتب شاہانہ دا جا کے وزٹ کرنے آں کہ کتنا کو اوتھے نقصان ہویا لوکاں دی فصلاں دا تے کتنا اک بن ٹٹے نیں تے اوتھے ساڈے پاکستان دے وزیر اعلیٰ تے وزیر اعظم وی وزٹ کرن آئے ہن سیلاب دے دوران۔ تے چل کے اوہناں لوکاں نال پچھ گچھ کرنے آں تے چل کے وزٹ کرنے آں دریا راوی دی پل کتب شاہانہ۔ محمد حسین سگلے دے پمپ تے اسی پہنچ آئے آں۔ ماشاءاللہ بڑا پارک بنائے ہوئے نیں تے سیلابی ریلے نال ایتھے ہوٹل بنیا ہویا ہا تے اوہ گر گیا ہے، پچھوں دیوار گرن نال سارا تباہ ہو گیا ہے۔ تے چھوٹی جیہی برجی نکر تے بنائی ہوئی نیں۔ تے آندیاں جاندیاں نا ایان۔ آندیاں جاندیاں مسافراں واسطے جیہڑا ہے نا راوی پل کتب شاہانہ ایتھوں واضح دسدا ہے۔ ایہہ تسی دیکھ رہے نیں، سڑک چل رہی ہے ساہیوال ٹو فیصل آباد تے سرسبزہ فصلاں جیہڑیاں نا، آلو، مٹر، برسیم، ماشاءاللہ بہت اعلیٰ کھڑی ہے۔ چھیل دیاں ریڑھیاں، مکئی دی چھیل لے کے لوکی جا رہے نیں۔ پٹھیاں دی اج کل کمی ہے۔ دریا توں پاروں چھیل لے کے اولے وار آ رہے نیں۔ کتب شاہانہ ٹول پلازہ، راوی پل تے اسی پہنچ آئے آں۔ ایہہ تسی دیکھ رہے نیں ٹول پلازہ اسی کراس کردے پئے آں تے ایہدے اگلے پاسے دریائے راوی دا پل جیہڑا ہے نا کتب شاہانہ، اوہ اسی تہانوں وکھانے آں۔ جی، ایہہ تہانوں وکھاندے پئے آں راوی پل کتب شاہانہ۔ دریا راوی دا جیہڑا نا راوی پل کتب شاہانہ، ٹریفک رواں دواں ہے تے تھلے کیمپ لگے ہوئے نیں بھائی مچھیاں پھدن آلیاں دے۔ تے ایس توں اگے جیہڑا ہے نا اوہناں دا جال لگا ہویا ہے، پانی دے وچ مچھیاں پھد رہے نیں۔ ایہہ تہانوں زوم کر کے دکھا رہے آں۔ تے دھپ بڑی کڑاکے دار نکلی ہے۔ ایہہ تہانوں اسی ساہیوال والا حصہ وکھا رہے آں، ٹول پلازہ۔ پتھراں دا بن بدھا ہویا ہے تے ایتھے کر کے آ پہنچے آں اسی۔ ضلع ساہیوال والی سائیڈ میں تہانوں دکھا رہیا راوی پل کتب شاہانہ۔ ایہہ تسی دیکھ رہے نیں، پل دے بالکل میں اُتے کھڑا ہاں تے اسی جانا ضلع فیصل آباد والی سائیڈ۔ دوسرے کنارے جا کے وی تہانوں تھوڑا جیہا کوئی ایہہ منظر دکھانے آں پل دا۔ تے اسی راوی پل کتب شاہانہ دے بالکل اُتے کھڑے ہاں۔ صوفی صاحب، آپاں ہن آ گئے آں ضلع فیصل آباد دی حدود وچ۔ ایہہ تسی ایہہ ویکھ رہے نیں، پتھراں دا بن بنیا ہویا تے پتھر حالی تک اُتے وی پئے نیں۔ پئے نیں۔ سڑک دے اُتے روڑیاں دے روڑے پئے نیں، ٹرکاں دے ٹرک۔ ایہہ ساڈے پاکستان دے وزیر اعظم، وزیر اعلیٰ مریم نواز، شہباز شریف نے سیلابی ریلے دے دفاع واسطے پتھر منگا کے تے ٹرکاں دے ٹرک ایتھے نال لائے، جوڑے ای نیں تے آہ بن وی بدھے ای نیں۔ اگے تسی دیکھ رہے نیں، پرلے پاسے وی چھوٹا جیہا ڈاف پئی ہوئی اے بن دی۔ تے سیلابی ریلے دا پانی جیہڑا نا دریائے راوی دا ایتھے بڑا خطرناک وہندا رہیا اے، بڑا کافی سارا فصلاں دے نقصان ہوئے نیں۔ تے ہن تاں ایتھے پانی کوئی نہیں، ایہہ نال نال جتھے پچھلے سال دریا وہندا رہیا اے، اوتھے تھوڑا تھوڑا پانی کھڑا اے۔ باقی دا پانی جیہڑا اے نا کٹاؤ کر کے تے پانی دا رخ موڑ کے تے پل نوں ساہواں کر لیا نیں۔ تے صوفی صاحب، آپاں ایہہ جگہ وکھا رہے ہاں ضلع فیصل آباد دی حدود دی۔ ضلع فیصل آباد ایریا جی۔ ہاں، ایہہ آ ویکھے نا پتھراں دے۔ پل جی، ایہہ ضلع فیصل آباد دے ایریے دے وچ پل رنگ آباد مشہور اے، رنگ آباد پل۔ کتب شاہانہ۔ کتب شاہانہ رنگ آباد، ہاں۔ دریا راوی دا پل۔ ہاں۔ تے پتھراں دا بن ویکھے نا کتنا خوبصورت جوڑے نیں، ہیں؟ بڑا خوبصورتی نال جوڑے نیں۔ ہاں، کمال اے نا جوڑن والے دی، بھئی اتنا وزنی بن، پتھر ہوندا اے۔ ہاں جی۔ تے بڑی مضبوطی نال سڑک نوں جیہڑا نا مشیناں ہوندیاں نا، تے مشیناں ہوندیاں۔ سارا حساب انہاں کول ہوندا جوڑن۔ تے آ بچے میں مچھی نپو نیں۔ ہاں، آ وچھیاں، وچھیاں۔ نہیں، نہیں، وچھیاں۔ نہیں، نہیں، وچھیاں ہن۔ وے، کھو جا اک منٹ۔ میں تاں نہ وچھیاں والی بیٹھیاں۔ لہندے پنجاب دی ثقافت دا راوی پل کتب شاہانے دا ولاگ تہانوں چنگا لگا تاں سانوں کمنٹ کر کے دسنا اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں چ یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، اسے طرح لہندے پنجاب دی ثقافت دکھاندے رہواں گے۔ تب تک اللہ حافظ۔